بہت سارے سوالات کھڑے کیتے آ اس ناروے وزٹ نے۔ ناروے دے وچ پیش آؤن والے اس واقعے دا ہیگا اے، جیہدے وچ بھارتی جمہوریت دا جنازہ نکل گیا، موڈھیاں تے رکھیا اور چلو جی دفنا دتا۔ ناروے دے دورے دے دوران بھارتی وزیراعظم نریندرا مودی اک مشترکہ پریس کانفرنس دے وچ موجود ہیگے سی، جتھے ناروے دے صحافیاں نے بھارت دے وچ پریس دی آزادی، اقلیتاں دے حالات اور حکومت دے اتے تنقیدی آوازاں دے خلاف کارروائیاں دے متعلق بہت سارے سوالات چکے۔ لیکن سوشل میڈیا دے اتے سب توں زیادہ وائرل ہون والا لمحہ ایہہ سی کہ جیویں ہی صحافی نے سوال پچھنا شروع کیتے تے مودی سرکار ایں دی کھسک گئی۔ صحافیاں نے بڑے تنقیدی انداز دے وچ اور طنزیہ انداز دے وچ پچھیا کہ اسیں بھارت دے اتے بھروسہ کاہدے واسطے کریے؟ تسیں ہیگے کی جیہڑا تہاڈے تے بھروسہ کریے؟ مذاق نہیں کر رہی، سچی مچی ایداں پچھیا گیا ویسے۔ ایسی پریس انٹریکشن توں بعد ناروے دے اک اخبار دے وچ مودی دا کارٹون وی شائع ہویا، جیہدے وچ لکھیا سی، اوہدے وچ نا اوہناں نوں لکھیا سی سنیک چارمر۔ بھارتی میڈیا نے ایہنوں ریسزم قرار دتا اے۔ لیکن دلچسپ گل ایہہ ہے کہ جدوں ایہی بھارتی میڈیا پاکستان، عرباں دے اتے، سکھاں دے اتے، مسلماناں دے خلاف نفرت انگیز زبان استعمال کردا ہے تے ایہنوں بڑا نیشنلزم دا ٹیگ لا دیندے آ، اودوں بڑا تمغہ لاندے آ ایتھے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ نام ہی کافی ہے بھارت کے لیے۔ بھارت اس ویلے اک واری فیر عالمی میڈیا دی تنقید دی زد دے وچ آ چکیا اور اس واری معاملہ ناروے دے وچ پیش آؤن والے اس واقعے دا ہیگا اے، جیہدے وچ بھارتی جمہوریت دا جنازہ نکل گیا، موڈھیاں تے رکھیا اور چلو جی دفنا دتا۔ بہت سارے سوالات کھڑے کیتے آ اس ناروے وزٹ نے۔ ناروے دے دورے دے دوران بھارتی وزیراعظم نریندرا مودی اک مشترکہ پریس کانفرنس دے وچ موجود ہیگے سی، جتھے ناروے دے صحافیاں نے بھارت دے وچ پریس دی آزادی، اقلیتاں دے حالات اور حکومت دے اتے تنقیدی آوازاں دے خلاف کارروائیاں دے متعلق بہت سارے سوالات چکے۔ لیکن سوشل میڈیا دے اتے سب توں زیادہ وائرل ہون والا لمحہ ایہہ سی کہ جیویں ہی صحافی نے سوال پچھنا شروع کیتے تے مودی سرکار ایں دی کھسک گئی۔ صحافیاں نے بڑے تنقیدی انداز دے وچ اور طنزیہ انداز دے وچ پچھیا اک صحافی نے کہ اسیں بھارت دے اتے بھروسہ کاہدے واسطے کریے؟ تسیں ہیگے کی جیہڑا تہاڈے تے بھروسہ کریے؟ مذاق نہیں کر رہی، سچی مچی ایداں پچھیا گیا ویسے۔ ایہہ سوال صرف اور صرف اک صحافی دا نہیں سوال سی، بلکہ اج دنیا دے وچ بھارت دے امیج دے اتے بہت سارے سوالات اٹھدے پئے آ۔ خاص کر کے جیہڑا نا اس بھارت دے اتے جیہڑا اپنے آپ نوں دنیا دی بہت وڈی جمہوریت کہندا ہے۔ ویسے میں نا ایہدا حساب لایا کہ ایہدا غرور ایہنوں لے کے ڈب گیا۔ جتھے جیہڑے صحافی نیں اوہ گرفتار ہوندے آ، مخالف آوازاں دے اتے چھاپے پیندے آ اور حکومت دے نال اختلاف کرن والیاں نوں اینٹی نیشنل بنا کے پیش کیتا جاندا ہے۔ ایسی پریس انٹریکشن توں بعد ناروے دے اک اخبار دے وچ مودی دا کارٹون وی شائع ہویا ہے، جیہدے وچ لکھیا سی، اوہدے وچ نا اوہناں نوں لکھیا سی سنیک چارمر۔ مطلب کہ اک مودی دی تصویر بنا کے تے اتے لکھیا سی سنیک چارمر، جیہدی وجہ توں بھارت دے وچ شدید غصہ دیکھن نوں آیا۔ بھارتی میڈیا نے ایہنوں ریسزم قرار دتا ہے۔ لیکن دلچسپ گل ایہہ ہے کہ جدوں ایہی بھارتی میڈیا پاکستان، عرباں دے اتے، سکھاں دے اتے، مسلماناں دے خلاف نفرت انگیز زبان استعمال کردا ہے تے ایہنوں بڑا نیشنلزم دا ٹیگ لا دیندے آ، اودوں بڑا تمغہ لاندے آ ایتھے۔ تسیں ایہہ دیکھو کہ بہت سارے جیہڑے صحافی نیں جنہاں نے ایہہ سوال کیتے سی ناروے دے وچ، اوہناں دے میرے خیال چ اکاؤنٹس وی بند کر دتے نیں، بلاک کر دتے نیں۔ بھارت جیہڑا نا اوہ نہ صرف شمائلہ نیاز اور نہ صرف پاکستان بلکہ پوری دنیا دے ہتھوں بری طرح ذلیل ہوندا پیا، کیونکہ اپنے آپ نوں کہندا سی کہ میں بڑا جمہوری ہاں۔ سوال ایہہ ہے کہ کی واقعی جمہوریت صرف الیکشن کرواؤن دا نام ہے؟ نہیں، جمہوریت صرف الیکشن کراؤن دا نام نہیں ہوندی۔ جمہوریت دا مطلب ہوندا ہے برداشت، اختلاف نوں سننا، تنقید نوں دشمنی نہ سمجھنا۔ لیکن مودی دے بھارت دے وچ سوال پچھنا جرم بندا جا رہیا اور ایہدی واضح مثال ایہہ ہے کہ ناروے دے وچ صحافیاں نے جیویں ہی سوالات پچھنا شروع کیتے تے مودی صاحب دڑکی لا کے چلو جی فرار۔ اوہ اوتھے سامنا ہی نہیں ہو سکیا۔ جیہڑا اینا ٹیٹو ٹیٹ پجامہ پا کے ناروے گیا سی نا، اوہ دھڑ گیا فیر اوتھے ہی۔ ایہہ ہے اصل بھارت۔ اور ویسے بڑا بھارت روز دنیا نوں اک موریلٹی جیہڑا نا اوہ سکھاندا ہے، لیکن خود اک ماڑا جیہا سوال برداشت کرن دی ہمت نہیں ہیگی۔ اصل مسئلہ نا سوال وی نہیں ہوندا، اصل مسئلہ ایہدا بھارت دا اوہ اک کیئرفلی پالشڈ جیہڑا امیج سی نا، جیہڑا سالاں توں اوہ ویچدا پیا سی دنیا نوں، نیو انڈیا، وشو گرو انڈیا، فلانا انڈیا، ڈھمکانا انڈیا، ہیں، سپر پاور انڈیا، کھیت تے مٹی انڈیا۔ آیا فیر مزہ؟ لیکن جیویں ہی آزاد صحافت نے ایہنوں وکھایا نا شیشہ، تو جیہڑا ایہنے اپنے منہ دے اتے لیپا پوپی کر کے جیہڑا اک میک اپ کیتا سی نا، میک اپ جیہڑا کیتا ہویا سی، جیہڑا فلٹر لایا ہویا سی، اوہ اتر گیا۔ ایہہ اوہی بھارت ہے جتھے بی بی سی دی ڈاکیومنٹری دے اتے پابندی لگدی ہے، جتھے صحافیاں نوں گھراں دے وچ جیہڑا نا اوہ ریڈ کر کے تے گرفتار کر لیا جاندا ہے، جتھے کشمیر دے وچ انٹرنیٹ بند کرنا گورننس سمجھیا جاندا ہے، جتھے کسان احتجاج کرن تاں اوہناں نوں خالصتانی آکھیا جاندا ہے، جتھے سکھ آپدے الگ وطن دا مطالبہ کرے تے اوہنوں دہشت گرد بنا دتا جاندا ہے، جتھے مسلمان لنچنگ دا شکار ہوندا ہے اور پرائم ٹائم ڈیبیٹ دے وچ ملک دا ماحول مکمل طور تے بدل جاندا ہے۔ اپنے آپ نوں وشو گرو کہندے آ۔ ایہہ جیہڑا ناروے دا دورہ ہے، ایہہ نہ صرف پوری دنیا دے وچ بلکہ بھارت دے وچ وی ایہنوں تنقید دا سامنا کرنا پیندا پیا۔ اور فیر ایہہ بھارت لوکاں نوں کہندا ہے جی کہ ساڈے تے ٹرسٹ کرو، بھروسہ کرو۔ دنیا پچھدی پئی ہے کہ اسیں تہاڈے تے اعتماد کیوں کریے؟ بہرحال، خالی ایہہ جیہڑے دورے نیں، ایہہ نا گونگلوآں توں مٹی لاہن دے مترادف ہے۔ جیہڑا بھارت دا ایہہ ناروے دا وزٹ ہے، ایہنے پوری دنیا دے وچ نا اک واری فیر بھارت جیہڑا نا اوہ توئے توئے کرا دتی ہے۔ مگر مودی دے بھارت دے وچ جیہڑا نا اوہ پورا دا پورا جیہڑا میڈیا ہے، اوہ اک گورنمنٹ دا اک فین کلب بنیا ہویا ہے۔ اوتھے اینکرز دا کم جیہڑا نا اوہ صحافت کرنا یا جرنلزم کرنا نہیں ہے، بلکہ صرف اور صرف مودی جی، مودی جی، مودی جی کرنا ہے، ہور کجھ وی نہیں ہیگا۔ اوہدے اتے بھارت دے وچ وی کافی تنقید ہوندی پئی ہے، جیہڑا ایہہ ناروے دا وزٹ ہویا، اور دنیا سوال پچھدی پئی ہے۔ اور اوہی گل کہ ایہہ کوئی سن 1947 توں پہلے والا دور نہیں چلدا پیا۔ دنیا ہن بڑی ڈیجیٹلائز ہو چکی وی ہے۔ لوکی سوالات پچھدے نیں اور ایہناں سوالاں توں بھارت دور بھجدا ہے۔ اور بھارتی میڈیا کئی سالاں توں پاکستان نوں اک فیلڈ سٹیٹ کہندا ہے، لیکن اج سوال ناروے دے وچ بھارت دے کولوں پچھیا جا رہیا ہے کہ پاکستان فیلڈ سٹیٹ نہیں ہے، بھارت اک فیلڈ سٹیٹ ہے، بھارت اک ناکام ریاست ہے۔ ہن تینوں لگیا پتہ کہ نہیں لگیا پتہ کہ توں فلماں چ صرف ہیرو بندا ہے؟ کیونکہ دنیا ہن صرف اور صرف بالی ووڈ نہیں دیکھدی، دنیا ہن رپورٹس وی پڑھدی ہے، ہیومن رائٹس وی دیکھدی ہے، فیر اپنا جیہڑا نا اوہ دماغ بناندی ہے ایس چیز دے بارے چ کہ بھارت آخر ہے کی۔ بھارت دے سارے دعوے کھوکھلے نیں۔ بہرحال، ایتھے ولاگ آپاں کردے ہاں ختم۔ اگلے ولاگ چ ملاقات ہوندی ہے، اودوں لئی اللہ نگہبان۔